جناب والی قائد اعظم محمد علی جڑا نو پوچھیا حکمران کیسا بناؤ گے؟ قائد اعظم کہنے لگے جویں مینوں قانون بنیا ملے ایویں مینوں حکمران بھی بنے بنائے ملے نے۔ میں پوچھیا محمد علی جناح صاحب او کیویں ملے نے؟ آکھیا میں حکمران جنوں بھی چنا گا سیرت ابو بکر دی پڑھائی آواں گا حکومت چلائی آواں گا، سیرت فاروق اعظم دی پڑھائی آواں گا حکومت چلائی آواں گا، سیرت عثمان غنی دی پڑھائی آواں گا حکومت چلائی آواں گا، سیرت مولا علی دی پڑھائی آواں گا حکومت چلائی آواں گا، سیرت امام حسن دی پڑھائی آواں گا حکومت چلائی آواں گا۔ جے ملک بچانا پہ گیا پھر سیرت حسین دی پڑھائی آواں گا، ملک چلائی بھی آواں گا بچائی بھی آواں گا، پھر بچائی بھی آواں گا۔